ہن اسی ویکھیے ساڈا کی عالم ہے ساڈا اے انداز حضرات محترم آج دا جوانے 20 سال 25 سال عمر ہو گئی ایک کہندا ہے ابا سارا کچھ تینوں کرنا پینا ہے آ فلانی شے بھی تو لے کے دینی ہے انہیں اپنے باپ دے قدیاں تے بوجھ وچ اضافہ کر دیتا ہے چاہیدہ تے سینہ اے جوان ہو گیا اپنے باپ دا بوجھ کم کردا چاہیدہ تے سینہ اے وڈیرا ہو گیا اپنے باپ نو تسلیاں دیندہ چاہیدہ دے سینہ اپنے باپ نو ریلیکس کروا دیندہ لیکن غدرات تیوی وقار ساڑھا انداز بن گیا ہے اسی کہنے ابا سارا کچھ تیرا ہے تو کرنا ہے جدو تک مر کے منجی تے نام پہ جائیں میرے سارے بوجھ تو چکنے اے جوان کہیدہ ہے بیچارے ابے دی تنخواہ ہوندی ہے 40-50-60 ہزار روپیہ تے بیٹا کہندہ ہے ابا او فلانا موبائل لینا ہے او دی قیمت لاکھ روپیہ ہے ابا جی او فلانی موٹر سائیکل لینی ہے او دی قیمت لکھاں دے اندر ابا جی او فلانا لیپ ٹاپ چاہیدہ ہے او دی قیمت ہزاراں دے اندر اے باپ نالے پریشان ہوندہ ہے تے نالے اپنے پتر دے چہرے وال ویکھدا ہوئے گا اے پترا وڈیرا ہو کے ساڑھے بوجھ کٹانے سن تو تے اضافہ کری جانا ہے حضرات تے دی وقار نبی پاک علیہ السلام نے کائنات دنیا دے لوگاں نو دسیا کائنات دے لوگاں جدوں تسی بیٹے بن جاؤ جدوں تہاڈا باپ تہاڈی ماں دا رشتہ تہاڈے نال جڑ گیا اللہ پاک دی رحمت دے نال وڈیرا ہو گیا ہے تے باپ دے بوجھ اندر کمیاں کریا کر باپ نو پریشان نہ کریا کر اللہ اللہ اور حضرات دیکھو نا نبی پاک علیہ السلام اپنی ماں دی قبر دی زیارت لئی جاندے ہیں اے جوانا میرے تیرے واسطے سبق ہے جدوں باپ دنیا تو چلا جائیں جدو ماں دنیا تو چلی جائیں جدو اینا دا سایہ سر تو اٹھ جائے نا جدو اینا دے پیچھے چکر لگاندہ رہا کر اینا ہوئے جدو زخم تاد آئیں جدو کمیں ابا میں روز تیری قبر تے آواں گا اما میں روز تیری مرکت تے آکے حاضری دے آگا جمیں وقت لنگ دا گیا روز تو جمعے تے آ گیا جمعے تو مہینیاں تے آ گیا مہینیاں تو سالاں تے آ گیا پھر بھول جاندہ اے اوہی ابا ہے جنہیں میرے ناز اٹھائے نے پھر بھول جاندہ ہے اوہی ماں ہے جنہیں مشقتاں نال میں نو بالیا حضرات تے دی وقار اپنے والدین نال حسن سلوک کرنا جویں میرے نبی پاک نے کی دائیں اپنے ماں نال محبت کرنا جویں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائی ہے اللہ اللہ تائیں تھی اللہ پاک دا قرآن اعلان کردہ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرِ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا
الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اللہ رب العالمین نے قرآن پاک اندر نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت طیبہ نو ساڈے سامنے رکھ کے اعلان فرمایا، کائنات دے لوگو، میں اپنے نبی دی تمام تر زندگی تہاڈے واسطے اسوہ حسنہ، نمونہ، رول ماڈل بنائی. اور اس واسطے تہاڈے واسطے اسوہ حسنہ بنایا ہے تاکہ تسی میرے محبوب ول ویکھ کے اپنی تمام تر زندگی گزارو. اور نبی علیہ السلام ہی اس کائنات دے اندر ایک واحد ذات نے جنہ دی سیرت، جنہ دا کردار، جنہ دی زندگی مکمل، کامل اور اکمل اللہ پاک نے بنائی. ورنہ کائنات دا کوئی جتنا مرضی بڑا ہوئے او دی زندگی اندر کتے نہ کتے نقص موجود ہونگے، بلکہ میں کہاں گا نقائص موجود ہونگے. لیکن حضور علیہ السلام دی زندگی ایسی ہے جڑی اللہ نے اکمل بنائی. اور آپ علیہ السلام دی زندگی اتنی لاجواب اور بے مثال اللہ نے بنائی ہے کہ زندگی دے ہر پہلو نو گزارن دا طریقہ سانو نبی پاک علیہ السلام تو مل جاندہ ہے. اسی آپ دی سیرت دا مطالعہ کریے نا، تے جتھے نبی پاک علیہ السلام دی سیرت اندروں سانو نماز دا، روزے دا، صدقے دا، خیرات دا، جہاد دا، دعا دا، عبادت دا، ریاضت دا،
کھان دا پین دا بیٹھن دا اٹھن دا سون دا چلن پھرن دا طریقہ ملدا ہے اوتھے نبی علیہ السلام دی زندگی اندروں سانو رشتے نبھان دا بھی طریقہ ملدا ہے رشتیاں دی قدر کرن دا بھی طریقہ ملدا ہے لہذا سانو چاہیے کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ دی اس سبق مو سامنے رکھیے رشتے تے سب دے ہوندے نے تے جویں نبی علیہ السلام نے رشتے نبھائے نے آپ علیہ السلام نے جویں رشتیاں دی قدر کر کے کائنات نو دسے آئے اسی بھی بالکل اوویں ہی رشتیاں دی قدر کریا کریے میں اسے حوالے نال کچھ گزارشات توڑے گوش گزار کرنیاں نے اللہ کلوں تسی دعا کرو کہ مالک کائنات منو شرح صدر نال حق سچ بیان کر کے میرے سمیت سنو سارے انو او دیتے عمل دی توفیق نصیب فرمائے ویسے تے اللہ پاک نے اپنے نبی دی سیرت اتنی بے مثال بنائی ہے کہ ایک ایک پہلو تے ایک ایک جمعہ ہو سکتا ہے اللہ پاک نے موقع دیتا تھا انشاءاللہ یہ بھی آپ کام کریں گے لیکن آج صرف اشارہ کروں گا تاکہ ساڑھے ذہن نشین بات ہو جائے کہ اسی رشتے نبھانے کی میں آئیے ذرا اللہ دے قرآن پہ غور کرنا الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد نبی پاک علیہ السلام دا نام نامی اس میں گرامی آئے محبت نل پیار نل ذوق شوق نل درود پاک نبی پاک دی ذات پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نادل فرمایا اللہ فرماتے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرِ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا اللہ فرمان دینے کائنات دے لوگوں میرے نبی دی زندگی تو ہاڑے لئی اسوائے حسنائے نمونائے زندگی دے ہر قدم تے رہنمائی لینیے تے میرے پیغمبر دے کولوں زندگی دے قدم قدم تے معاملات دا پوچھنائے تے نبی پاک علیہ السلام دے کولوں جمیں نبی پاک علیہ السلام نے کیتا او میں کردیاں جانائے حضرات تیری وقار درہ غور کرنا انسان دنیا تے آؤندائے ایدہ سب تو پہلا رشتہ سب تو اعلیٰ رشتہ سب تو عظیم رشتہ سب تو پختہ رشتہ سب تو مخلص رشتہ بیٹے والا ہندائے انسان دنیا تے آؤندائے بیٹا بندائے کسے دی اولاد بندائے حضرات تیری وقار جدو نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ دا مطالعہ کرنیا آپ دی سیرت دے اندروں سانو نبی پاک علیہ السلام دے بیٹا ہون دی حسیت دے نال رہنمائی مل دیئے توجہ کرنا برا غور کرنا حضرات تیری وقار نبی پاک علیہ السلام بیٹا بن کے دنیا تے آئے اولاد بن کے آئے تے نبی پاک علیہ السلام دا کردار کیسا ہے اللہ دے محبوب علیہ السلام دائی حلیمہ گل جام دین نبی پاک علیہ السلام دائی حلیمہ دیاں بکریاں چران جایا کر دین اور نبی پاک علیہ السلام دے چچا ابو طالب بیان کر دین اے کائنات دے لوگوں میں اپنے بھتیجے محمد نو صلی اللہ علیہ وآلہ وسلم نو کدے نوجوانہ دی طرح
بازاراں وچ پھردیاں نہیں ویکھیا اپنی زبان تو جملے بولدیاں الٹے سیدھے نہیں ویکھیا میرا بھتیجا ایدی جوانی بڑی پیاری ایدا لڑک پن بڑا پیارا حضرات دی وقار نبی پاک علیہ السلام جدوں بیٹے دی حیثیت دے نال ساڈے سامنے آندے تے آپ دی سیرت تو پتہ لگدا ہے نبی پاک علیہ السلام نے جڑا کاروبار جڑی تجارت سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دا مال لے کے کیتی ہے اس تجارت تے بھیجن والے آپ علیہ السلام دے چچا جان ابو طالب نے اللہ اللہ حضرات دی وقار ایتھے گل نہیں مک جاندی نبی پاک علیہ السلام نے بیٹا ہون دی حیثیت دے نال جیڑا کردار کائنات دی دنیا دے سامنے رکھیا توجہ کرنا حضرات دی وقار صحیح مسلم دے اندر روایت آندی ہے نبی پاک علیہ السلام نے اللہ پاک کو اجازت منگیاں اے میرے مولا اے میرے پروردگار اے میرے پالن ہار میں اپنی ماں آمنہ دی قبر تے جانا چاہنا میں اپنی ماں دی قبر تے جا کے دعا کرنا چاہنا پہلے اللہ پاک نے منع کر دیتا تے اللہ دے نبی علیہ السلام فرما دینے اے میرے مولا میں اپنی ماں دی قبر دی زیارت کرنا چاہنا تے اللہ پاک نے نبی پاک علیہ السلام نے اجازتاں دے دیتیاں جا سونیاں اپنی ماں دی قبر دی زیارت کرنا تے نبی پاک علیہ السلام اپنی ماں دی قبر تے آ جان دل قبر ماں دیاں زیارتاں کر دل او ویلا یاد کر دے ہونگے فیصلہ بادیا جدو نبی پاک علیہ السلام اپنی ماں دے نال مدینیوں واپس آندے پہنے بچپن دے اندر تے رستے دے اندر آپ دی ماں آپ نو داغ مفارقت دے گئی حضرات دی وقار نبی پاک علیہ السلام اس وقت نو یاد کر دل تے نبی پاک علیہ السلام رون لگ پیندن صحابہ بیان کر دینے اسی نبی پاک علیہ السلام نو انہا رون دیاں کدے نہیں ویکھیا جنہا نبی پاک علیہ السلام اپنی ماں دی قبر تے آکے رون لگ پینے حضرات دی وقار در آپ توجہ کرنا نبی پاک علیہ السلام نے اپنے چچے ابو طالب دا ہاتھ بٹایا عیال داری بڑی زیادہ ہے نبی پاک علیہ السلام نے کاروبار کی دائیں ہن اسی ویکھیے ساڈا کی عالم ہے ساڈا اے انداز حضرات محترم آج دا جوانے 20 سال 25 سال عمر ہو گئی ایک کہندا ہے ابا سارا کچھ تینوں کرنا پینا ہے آ فلانی شے وی تو لے کے دینی ہے انہیں اپنے باپ دے قدیاں تے بوجھ وچ اضافہ کر دیتا ہے چاہیدا تے سینہ اے جوان ہو گیا اپنے باپ دا بوجھ کم کردا چاہیدا تے سینہ اے وڈیرا ہو گیا اپنے باپ نو تسلیاں دیندا چاہیدا تے سینہ اپنے باپ نو ریلیکس کروا دیندا لیکن حضرات دی وقار ساڈا اے انداز بن گیا ہے اسی کہنے ابا سارا کچھ تیرا ہے تو کرنا ہے جدوں تک مر کے منجی تے نہ پہ جائیں میرے سارے بوجھ تو چکنے اے جوان کہندا ہے بیچارے ابے دی تنخواہ ہوندی ہے 40 50 60 ہزار روپیہ تے بیٹا کہندا ہے ابا او فلانا موبائل لینا ہے او دی قیمت لاکھ روپیہ ہے ابا جی او فلانی موٹر سائیکل لینی ہے او دی قیمت لکھاں دے اندر ابا جی او فلانا لیپ ٹاپ چاہیدا ہے او دی قیمت ہزاراں دے اندر اے باپ نالے پریشان ہوندا ہے تے نالے اپنے پتر دے چہرے وال ویکھدا ہوئے گا اے پترا وڈیرا ہو کے ساڈے بوجھ کٹانے سن تو تے اضافہ کری جانا ہے حضرات دی وقار نبی پاک علیہ السلام نے کائنات دنیا دے لوگاں نو دسیا کائنات دے لوگاں جدوں تسی بیٹے بن جاؤ جدوں تہاڈا باپ تہاڈی ماں دا رشتہ تہاڈے نال جڑ گیا اللہ پاک دی رحمت دے نال وڈیرا ہو گیا ہے تے باپ دے بوجھ اندر کمیاں کریا کر باپ نو پریشان نہ کریا کر اللہ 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 اور حضرات ویکھو نا نبی پاک
پاک علیہ السلام اپنی ماں دی قبر دی زیارت لئی جاندے ہیں۔ اے جوانا میرے تیرے واسطے سبق ہے، جدوں باپ دنیا تو چلا جائے، جدو ماں دنیا تو چلی جائے، جدو اینا دا سایہ سر تو اٹھ جائے نا، ادو اینا دے پیچھے چکر لگاندہ رہیا کر، اے نہ ہووے جدو زخم تاد آئے ادو کمیں ابا میں رود تیری قبر تے آواں گا، اما میں رود تیری مرکت تے آکے حاضری دے آگا، جمیں جمیں وقت لنگ دا گیا ہے، روز تو جمعے تے آ گیا، جمعے تو مہینیاں تے آ گیا، مہینیاں تو سالاں تے آ گیا ہے، پھر بھول جاندہ اے اوہی ابا ہے جنہیں میرے ناز اٹھائے نے، پھر بھول جاندہ ہے اوہی ماں ہے جنہیں مشقتاں نال میں نو بالیا۔ حضرات دی وقار اپنے والدین نال حسن سلوک کرنا جویں میرے نبی پاک نے کی دائیں، اپنے ماں نال محبت کرنا جویں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائی ہے۔ اللہ تائیں تھی اللہ پاک دا قرآن اعلان کردہ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ سانو ماپیاں دی قدر دی توفیق نصیب فرما دے۔ اللہ اللہ حضرات دی وقار درہ غور کرنا توجہ کر دے جانا، ماں باپ نشان نرالی ہے، ماں باپ نشان نرالی ہے، اے وچ قرآن دے آیا ہے، ماں باپ نشان نرالی اے وچ قرآن دے آیا ہے، سب نالوں رتبہ عالی اے وچ قرآن دے آیا ہے۔ کتھے آیا ذرا سننا اللہ پاک دا قرآن، اللہ فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ پاک نے آکھیا کائنات دے لوگو حسن سلوک کرنا ماں باپ دے نال، اور نبی پاک علیہ السلام دی سیرت تو بھی یہی سبق ملیا، لہذا جوانا بینو تنگ نہ کریا کر، باپ دا خیال کریا کر۔ آئیے درہ توجہ کرنا حضرات دی وقار درہ غور کرنا، نبی پاک علیہ السلام آئے دنیا تے جدوں بیٹے بنے تھے آپ دی سیرت تو سبق مل گیا، جدوں بیٹا بنیا نا تے نال پھر انسان دے اور بھی رشتے جڑ جاندے ہیں، انہیں بیٹا بھی ہے تے کسے دا پرام بھی لگ دائیں، کسے دی بہنا بھی لگ دیئے۔ توجہ کرنا حضرات دی وقار درہ غور کر دے جانا، نبی پاک علیہ السلام بحثیت بھائی آبدہ کی کردار ہیں، ویسے تے نبی پاک علیہ السلام دے حقیقی پہن پائی ہے کوئی نہیں سن، اللہ لیکن نبی پاک علیہ السلام دی سیرت دے اندر رضائی بھائی بہم دا جناب سبق ملدا، درس ملدا، امداد ملدا ہے۔ توجہ کر دے جانا، ذرا غور کر دے جانا، آمینہ عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام غضبہ حنین تے جدو گینا، آپ علیہ السلام نے حنین دی جنگ جت لئیے، 6000 قیدی بنا لے، بکریاں آگیاں، اونٹ آگئے، نبی پاک علیہ السلام نے مال غنیمت اکٹھا کر لیا، آپ علیہ السلام مقام جیرانہ تے آ جاندے، سارا مال غنیمت اس جگہ تے پہنچ جاندہ ہے،
تے نبی پاک علیہ السلام نو پیغام بھیجیا گیا یا رسول اللہ کچھ لوگ تانوں ملنا چاہتے ہیں اللہ دے محبوب جی کچھ بندے ملاقات کرنا چاہتے ہیں ایک بی بی تواڈے نال ملنا چاہتی ہے اللہ دے نبی فرماندے نے نماز تو بعد ملاقات ہوئے گی ظہر دی نماز ادا کر لے گئی نبی پاک علیہ السلام دے سامنے خاتون نو لے آندا گیا فیصلہ بابیاں خاتون کون ہے میرے نبی دی رضائی بہن دودھ دی بہن میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نام دا شیمائیں اما حلیمہ دی بیٹی ہے تے میرے نبی دی رضائی بہنہ لگ دیئے نبی پاک علیہ السلام دے کول لے آندا گیا نبی پاک علیہ السلام نو تعارف کروایا گیا یا رسول اللہ میں تو آٹی پین شیمہ ماں اللہ اللہ نبی پاک علیہ السلام پوچھ دینے کی نشانی ہے کی ثبوت ہے تو میری بہنائیں تے نبی پاک علیہ السلام نو دسیا گیا سونے آنگے بچپن دے اندر تسی میرے جسم تے اے نشان ڈالے آنگے آج بھی میرے جسم تے اور نشان موجود ہیں تے نبی پاک علیہ السلام نے پہچان لے آنگے اللہ دے محبوب علیہ السلام نے اپنی کملی اتار کے زمین تے بچھا دیتی ہے تے اللہ دے نبی فرماندے نے آ میری بہنا اس جگہ تے بیٹھ جاؤں اللہ اکبر نبی پاک علیہ السلام نے جدو چادر بچھائی صحابہ نے تھوڑا جا عجیب محسوس کیتا پتہ نہیں کون عورتیں ہیں اللہ اللہ نبی پاک علیہ السلام نے چھلے چادر بچھا دیتی ہیں بغیر خال گلاں باتاں ہون لگ پئیاں گفت و شنید ہون لگ پئیے ہیں تے گلاں کر دیاں اما شیمہ کہندیاں نے سونیاں اینے قیدی جڑے نے او تہاڈے کول آ گئے نے مہربانیاں فرماؤ نا تے نبی پاک علیہ السلام نے کی فرمایا ٹھیک ہے میری بہنا جڑے قیدی میرے حصے دے اوندے نے او سارے ہی میں چھوڑ دیاں گا میرے تے بنی عبد المطلب دے حصے جڑے قیدی آندے نے یعنی نبی پاک علیہ السلام نے مال غنیمت تقسیم کر دیتا تے جدو مال غنیمت تقسیم ہوے نا تے پھر قیدیاں نو بھی تقسیم کیتا جاندا ہے اللہ دے نبی فرماندے نے بہنا جڑے قیدی تیرے قبیلے دے تیرے علاقے دے تیرے خاندان دے میرے حصے آن گے یا میرے خاندان دے حصے آن گے میں انہاں سارے انو آزاد کر دیاں گا نبی پاک علیہ السلام دی گل سنی نا تے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین کہن لگے گے اوے جی اللہ دے نبی آزاد کر دین گے چھڈ دین گے تے اسی نبی پاک نو ویکھ کے کیویں پیچھے رہ سکنے ہاں اسی بھی اپنے قیدیاں نو چھوڑ دیاں گے اللہ اللہ نبی پاک علیہ السلام نے چھوڑ دیتا ہے قیدیاں تے نال نبی پاک جناب شیمہ نو کہندے نے اپنی بہنا رضائی بہنا نو کہندے نے بہنے جے تیرا دل کرے تے میرے کول رہ جا جے تیرا دل کرے تے اپنے علاقے اندر واپس چلی جا تیریاں مردیاں نے تے اما شیمہ کہندیاں نے سونے میں اپنے علاقے اندر واپس جانی چاہواں گی میں اپنے علاقے وال جانا چاہنی ہوں تے سیرت اٹھا لو نبی پاک علیہ السلام دی نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ دا مطالعہ کر لو حضرات نبی پاک علیہ السلام نے شیمہ نو مال دیتا ہے دولت دیتی ہے لونڈی تے غلام دے دیتا ہے لے بہنا جے تو ساڑھے کول نہیں رہی دی تے چلو اپنے علاقے اندر جانا ہے تے ساڑھے والوں توفہ لے جا اللہ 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 اگر آپ تے دی بکارے میرے نبی دا کردار بہن دے نال اے میرے نبی دا طریقہ ہے اس نے سلوک کہ اپنی بہن دے نال آج ساڑھا تے انداز ہی بدل گیا ہے اسی کہنے آئینو دینا کیے ایدے اسے دا بھی اسی لینا ہے اللہ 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 آج بڑیاں بڑیاں داڑیاں والے سفید والا والے صفحے اول دے نمازی نے پر پین پراب دے رشتے دائے تعلق ہے کہ اپنے پین دی وراثت بھی ہڑپ کر کے بیٹھا ہے پہلی صف دا نمازی ہے پر پین دا حق کھا کے بیٹھا ہے پہلی صف دے وچ کھڑا ہون والا ہے لیکن بہن تے زیادتی کر کے کھڑا ہے اگر آپ تے دی وقار نہیں کرنا نبی پاک علیہ السلام نے دسیا
کائنات دے لوگوں بہن دے نال محبت کرنی ہے، پیار کرنا ہے، الفت رکھنی ہے، چاہت رکھ لینی ہے۔ اللہ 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 نبی پاک علیہ السلام نے کائنات دنیا دے لوگانو درس دیتا ہے، کائنات دنیا دے لوگانو سمجھا دیتا ہے۔ کائنات دے لوگوں نبی پاک علیہ السلام نے انداز دسیا ہے، بہن دے نال محبت کرن دا انداز دسیا ہے، بہن دے نال پیار کرن دا طریقہ کار دس دیتا ہے۔ اے سونیا نبی دا نام لینا ہے تے پھر بہن نالے میں محبت کیوں نہیں کردا؟ نبی پاک علیہ السلام دا نعرہ لانا ہے، پھر بہن نال پیار کیوں نہیں کردا؟ انج کرنا جویں نبی پاک علیہ السلام نے کر چھڑے آئے۔ اللہ سانو ساریاں نو توفیق نصیب فرما دے۔ اللہ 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 تے بابا جی نے بڑی پیاری ترجمانی کی ہے، اما شیمہ تے نبی پاک علیہ السلام دی گفتگو دا ترجمہ اپنے اشعار دی صورت اندر کیتا ہے۔ ذرا توجہ کرنا تے کی فرما دیا نے، سن بے پیر پیران دیا پیرا تو بیٹھے وچ کچہری، میں پردیسن دور دراڈی، میں پردیسن دور دراڈی، گل سنے ایک میری، اسی غریب کنگال نمانے تے تسی سردار اجیرے، دکھا درداں دیاں گلاں کرنیاں کچھ میں نالے تیرے، کی گلاں کرنیاں سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا، میں وہاں تیری بین رضائی تے تویں ویر پیارا، تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں، میں شیمہ میری ماں حلیمہ، اسی دوویں تیریاں دائیاں۔ اللہ اللہ تے کی کہندیاں نے، نال محبت ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی، نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی، تے اج تو بن گئے پیر جگاں دا، اج تو بن گئے پیر جگاں دا، تے پایا شان اچیرا، صحابہ تیرے پکڑ لے آندا کمب قبیلہ میرا، آج میں ویرا قیدی ہو کے آئیاں تیرے دوارے، اے گل سن کے چھم چھم رو پے، اے گل سن کے چھم چھم رو پے، اللہ دے نبی پیارے، نبی پاک نے کی کیتا موڈیا اتوں چادر لا کے، موڈیا اتوں چادر لا کے، پاک رسول الہی ہیٹھ وچائی شیمہ کارن، ہیٹھ وچائی شیمہ کارن تے ادباں نال بٹھائی، اللہ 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 نبی پاک نے محبت کی تھی، چادر بچھا دیتی ہیں، صحابہ نے نفرت کی تھی، غیر مذہب دی کوئی مائی، حضرت پاک مزمل کیوں کر، حضرت پاک مزمل کیوں کر اس دے ہیٹھ بچھائی، تے بہنا نہ نفرتاں کرنے والے نبی پاک کی فرمائش
فرماندے نے نبی کے آنا نفرت کریو اللہ ٹور لے آندی اے جے میری بین شیما جو رہیے میں نو کھڈان دی تے حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب ترام شیما دے پاروں اے چھڑ دے او قیدی سارے جد حضرت نے قیدیاں تائیں اپنا حکم سنایا بین شیما نے قیدیاں بین شیما تے قیدیاں سن کے تے کلمہ بول سنایا نبی پاک علیہ السلام نے اپنی بہن دے نال اس نے سلوک کیتا ہے اپنی بہن نال بڑا پیار کیتا ہے محبتاں کیتیاں نے تے بہن سنے قبیلہ مسلمان ہو جاندی ہیں حضرات دی وقار گل سمجھن والی کیڑی ہے گل جناب پلے بنن والی کیڑی ہے تمہیں کسے دا برا ہوئے گا تمہیں کسے دی بہنہ ہوئے گی اپنی ویر نال محبت کریا کر اپنی بہن نال پیار کریا کر کیونکہ اللہ فرماتے نے لَقَدْ قَالَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ جمیں میرے محبوب نے کیتا ہے ہمیں کرنا ہے آئیے ذرا غور کرنا توجہ کرنا حضرات تیری وقار آمینہ دلال جناب محمد سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام دا ایک اور رشتہ بن دائیں آؤ ذرا توجہ کرنا جدو بچہ آ جائے دنیا تے پہلے بیٹا بن دائے پہن بن دیئے پرا بن دائیں پھر جوانی جو قدم رکھیا جائے تے پھر کسے دا شور بن جان دائیں کسے دا خامد بن جان دائیں حضرات تیری وقار نبی پاک علیہ السلام دی سیرت دا سبق تھے بھی سانو مل دائیں ذرا توجہ کرنا غور کر دے جانا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام دا کردار دس دیا نے باصیت شوہر آپ فرما دیا نے نبی پاک علیہ السلام تے میں کٹھیاں بہ کے کدے کھانا کھایا کر دیں تے اللہ دے محبوب علیہ السلام اتنی محبت کر دے اتنا پیار فرمایا کر دیں اللہ دے نبی فرما دے سن عائشہ 10 نہ پیالے تے کتھے منہ رکھ کے پانی پیتا ہے نبی پاک علیہ السلام اتھوں پانی پیا کر دیں گے جس جگہ تو ہڈی تو میں کھان دی اس جگہ تو نبی پاک علیہ السلام بھی کھایا کر دیں گے نبی پاک علیہ السلام نے بحثیت شوہر بھی اپنا کردار کائنات دے سامنے رکھیا حضرات تیری وقار ذرا توجہ کرنا آج لوگاں بڑیاں گلاں بنائیاں نے لوگ کہندے نے جی اسی فلاں جگہ تو بیوی دے نال حسن سلوک کرنا سکھے آئیں گے لو جی اسی تے یورپ کولوں سکھے آئیں گے میں دسنا سکھ نبی پاک دے کولوں حدیث مبارکہ دے اندر ہوندہ ہے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ ایک دن جناب اونٹ تے سواروں لگیاں نہ تے اونٹ تے چڑھ نہ سکیاں تے نبی پاک علیہ السلام نے اپنا گھٹنا موڑ کے تے فرش تے رکھ کے زمین تے رکھ کے اپنی بیوی نو آکھیا ساڑی ماں نو آکھیا لے کرما والیے میرے جناب اتے جناب گھٹنے تے پیر رکھ کے تے سواری تے سوار ہو جا نبی پاک علیہ السلام نے میں دا کردار باصیت شوہر رکھ دیتا ہے نبی پاک علیہ السلام نے محبت کرم دا والد سے آئے آج ساڑھا تے امداد بدل گیا ہے خامد کارم دران جائے نا تے بیوی دے سانس ہو جان دے کئی بندے میں دے بھی ہوں دے رہے نا اللہ محبت کرنا تے دور دی گال لیں محبت کرنی تے ہوں دی کوئی نہیں اللہ دی قسم میں جو کہہ دیا تے بے جا نہیں ہوئے گا آج ساڑھا معاشرہ اس ڈگر تے چل پہ آئے جڑی حلال دیئے حلال کر کے لے ہوں دیئے نکاح کر لے آئے اپنے نکاح دے اندر رکھیے حق مہر دیتا ہے
خرچے کیتے نے او دے نال تے محبتاں کردا کوئی نہیں ہے تے بار منہ ماردا پھردا ہے تے بار اپنی محبت دا اظہار کردا ہے نہیں حضرات دی وقار نبی پاک علیہ السلام نے اپنی بیوی دے نال رشتہ بڑھا کے محبت کر کے دنیا کائنات دے لوگاں نو درس دیتا او کائنات دے لوگاں انہاں دے نال اس نے سلوک کرنا ہے تے انج کرنا ہے جویں میں پیا کرنا اللہ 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 پاک سانو توفیق نصیب فرما دیں گے حضرات دی وقار جدوں اسی نبی دی سیرت تے چلا گے آپ نے کردار تے چل پواں گے اللہ پاک دی قسم مالک کائنات دی قسم اٹھا کے کہنا ساڈے گھراں دے اندر محبتاں پیدا ہو جان گیاں ساڈے گھراں دا ماحول بہتر ہو جائے گا حضرات دی وقار انج دا ماحول نہ ہووے کہ بیوی ڈر کے روے نہ انج رکھ جویں نبی پاک علیہ السلام نے رکھیا ہے اے نہ آکھیا کرے نہ بیویاں دا کیے اے تے پیر دی جُتی نے نانا سونیا میرے نبی نے عزت دیتی ہے میرے نبی نے احترام دیتا ہے تاں تے اللہ فرماتے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ جویں میرے نبی نے کیتا ہے اوویں کرنا ہے اللہ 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 اکبر آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا آمینہ دلال جناب محمد وہ گل سمجھ بھی آ رہی ہے نا جی سمجھنا ذرا ذہن نشین کر کے گلاں لے جانیاں نے توجہ کرنا ذرا غور کر دے جانا نبی پاک علیہ السلام دی زندگی نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ تے ساڈے لئی سبق نبی پاک علیہ السلام نے رشتے کیویں قدر کیتی کیویں رشتیاں نوں نبھایا اللہ اللہ جدوں جوان دی شادی ہو جائے تے ایک نواں رشتہ جڑ پیندا ہے سسرال والا اللہ کسے دا دماد بن جاندا ہے کوئی دا سس سسر بن جاندا ہے نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ دا سبق بحثیت داماد بھی لے جائے مسلم پاک اندر روایت آندی ہے حدیث مبارکہ دے اندر ہوندا ہے نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نو مخاطب کیتا تے اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابہ اے ان قریب ایک ایسا وقت آن والا ہے جدوں تسی مصر دا علاقہ فتح کرو گے جدوں مصر دے علاقے تے تسی فاتح بن جاؤ گے وہ علاقہ مفتوح ہو جائے گا تواڈے ہاتھ اندر آ جائے گا جی یا رسول اللہ اللہ دے نبی فرماندے نے جدوں مصر دا علاقہ فتح کر لو نا تے پھر مصر والے لوگاں دے نال سونا سلوک کرے آ جائے حسن سلوک نال پیش آیا جائے ویکھے آجے کوئی کمی پیشی نہ ہو جائے ویکھے آجے کوئی زیادتی نہ ہو جائے یا رسول اللہ وجہ کیے اللہ دے نبی فرماندے نے ایک تے حسن سلوک دے بڑی زیادہ حقدار نے تے دوسری گل ہے میرا مصر والے عبد نال سحر دا رشتہ ہے یعنی سسرال والا رشتہ ہے اللہ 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 نبی پاک علیہ السلام دی زوجہ سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہ پڑھ لو رضی اللہ تعالیٰ عنہ جناب سیدہ ماریہ قبطیہ میرے محبوب دی زوجہ محترمہ میرے نبی دے بیٹے ابراہیم دی والدہ محترمہ انہاں دا تعلق مصر دے نال ہے فیصل آبادیاں ویکھنا نبی پاک علیہ السلام کی حکم ارشاد پہ فرما دے بلکہ میں تے پڑھیا حدیث مبارکہ دے اندر نبی پاک علیہ السلام فرما دے نے اگر ابراہیم میرا بیٹا زندہ رہ جا تے میں قبطیاں دا ٹیکسی ختم کر دیندا اگر میرا بیٹا ابراہیم زندہ رہ جاندا نبی پاک فرماندے نے ابراہیم دا کوئی مامو غلام نہ رہندا اے مامو حقیقی نہیں اے نبی پاک علیہ السلام سارے دی گل پہ کر دین اے نبی پاک علیہ السلام کائنات تے دنیا دے لوگاں نو درس دے رہے نے کائنات تے دنیا دے لوگاں نو سبق دے رہے نے حضرات دی وقار توجہ کر دے جانا ذرا
غور کر دے جانا نبی پاک علیہ السلام نے وے محبتاں کی دیاں ساڈا کی عالم ہے ایتھے بندہ دماد بن جائے نا تے گھر وڑ جائے سوریاں دے تے انہاں دے جناب سانس ہو کے جاندے نے ایدا پیر پہ جائے انہاں نو ٹینشن ہون لگ پیندی ہے ساڈا اے انداز اسی جانے تے کہنے جے ساڈے جایا تھرتھلی نہ پوے تے میں کادا دماداں تے کادے سسرالی نے نہیں حضرات دی وقار میرے نبی بھی تے دماد بنے نے میرے نبی دا بھی تے سسرالی رشتہ بنے آئے لیکن نبی پاک علیہ السلام نے محبتاں کی دیاں نبی پاک علیہ السلام نے پیار کیتا اللہ ساڈا تے انداز ہو گیا ہے اسی کہنے ساڈے نخرے چکے جاننا ساڈا خیال کیتا جائے نا اللہ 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 نہیں حضرات دی وقار اللہ پاک نے تانوں اس رشتے وچ گنڈ دیتا ہے تو ہانوں کسے نے اپنی بیٹی دے دیتی ہے تے انہاں دے نال اس نے سلوک کریا کر بدتمیزی کرنا پار پانا اے نبی پاک نے نہیں سکھایا اللہ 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 اے میرے نبی نے اپنی سیرت تے کردار دے نال کائنات تے دنیا دے لوگاں دے سامنے گل رکھی ہے کائنات دے لوگوں جدوں اس رشتے وچ آ جاؤ نا تے اگلیاں دا خیال کرنا ہے انہاں نوں تنگ کرنا اچھی بولو کرنا تسی دے میں نہیں بول سے جی میں تسی کر دے اللہ توفیق دے وے کہ اسی کسے نو تنگ نہ کریے اللہ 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 یارہ بیٹیاں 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 نالے بیٹی لیں دے ہو نالے تنگ کر دے ہو میں نو تے گالی سمجھ نہیں آن دیں اے تے بندہ کبھی یار فلانے نے میرے تے سان کر دیتا ہے میں او دے اگوں اچھا بول نہیں سکتا انہیں میرے تے سان کر دیتا ہے میں او دا مقابلہ تے سامنا نہیں کر سکتا او ایک کمڑے آج نے 20 سال 25 سال تھی ایک خوب رودوشیدہ نوجوان بیٹی پال پوس کے جوان کر کے پڑھا کے تیرے نکاح وچ دے کے تیرے تیڑا وڈا احسان کیتا ہے میں نو سمجھ نہیں ہوندی تو دے سامنے کیویں آکڑ لینا ہے میں نو تے دھیان ہی نہیں ہوندا تو دے سامنے کیویں غرور کر لینا ہے کیویں انہوں تنگ کر لینا ہے اللہ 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 اگر آپ تے دی وقار میرے نبی دی سیرت بنائیے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رسول اللہ اسوۃ حسنہ میرے نبی دی طرح کرنا ہے اللہ زیادتیاں تے ظلم تے تکلیفاں دینیاں اللہ سانو سارے انو ہدایت نصیب فرما دے ایتھے ہدایت دی دعا بن دیئے اللہ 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 آئیے غدرات تیری وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام نے سیرت اپنائیے آپ دا کردار اپنائیے آپ دی زندگی نو اپنائیے نا جڑی زندگی اللہ نے ساڑھے واسطے اسوہ بنا دیتی ہے نمونہ بنا دیتی ہے اللہ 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 میرے نبی پاک علیہ السلام دی طرح زندگی گزار یہ قدرات تیری وقار ذرا توجہ کرنا غور کر دے جانا آئیے ذرا آگے چلیے نا شادی ہو جائے رشتہ بن گیا سسرال والا ہن اللہ پاک مہربانیاں فرما دینے فضل فرما دینے تے اللہ اس جوان نو صاحب اولاد کر چھڑ دینے دعا کرو جنہ کل اولاد نہیں اللہ نو انہاں نو اولاد نصیب فرمائے جنہ کل بیٹے نہیں اللہ انہوں نے نیک بیٹے عطا فرما دے جنہ کل بیٹیاں نہیں اللہ انہوں نے نیک صالحہ بیٹیاں عطا کر دے توجہ کرنا حضرات تیری وقار اللہ اکبر نبی پاک علیہ السلام بھی باپ بن گئے ہیں نبی پاک علیہ السلام نے بھی اللہ پاک نے باپ بنا دیتا 4 بیٹیاں 3 بیٹے عطا کر دیتے ہیں اللہ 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 نبی پاک علیہ السلام دا ایتھے بھی کردار بڑا لاجواب بڑا بے مثال نبی علیہ السلام اپنی اولاد نلوی پیار کر دے محبتاں کر دیں میں تے پڑھیا سید البخاری اندر جناب سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں اے کائنات دے لوگوں ایک ابو سیف نام دا بندہ ہے لوہاراں دا کم کرن والا ایک دن میں تے نبی پاک علیہ السلام دے کارم در جانے اے جڑا ابو سیف ہے نا اے نبی پاک علیہ السلام دے بیٹے ابراہیم نو جڑی خاتون دودھ پیلان دی او دا خاواں دیں
نبی پاک علیہ السلام دے کول آوندے نے تے نبی علیہ السلام اپنے بیٹے ابراہیم نو بلا دے نے میرے پتر نو لے آندا جائے میرا لخت جگر میرے سامنے کر دیتا جائے نا نبی پاک علیہ السلام نے اپنے ہتھاں تے اپنا لخت جگر اٹھایا اپنا بیٹا ابراہیم اپنے ہاتھ تے اٹھا لے آئے جناب انس بیان کرتے نے فقبلہ وشمہ او کائنات دے لوگوں میرے نبی نے اپنے بیٹے نو ہاتھ وچ پکڑے آئے تے آپ انہوں بوسے دین لگ پیندے ہیں آپ انہوں چمن لگ پیندے ہیں وشمہ تے آپ دی خوشبو نو محسوس کرن لگ پیندے ہیں حضرات دی بکار پیار کرنا ہے اولاد دے نال محبتاں کرنیاں نے اولاد دے نال کئیاں بندیاں نے اولاد نو ڈرا کے بڑا رکھیا ہوندا ہے حضرات دی وقار انج نہ ڈرا کے بیچارے ڈر ڈر کے تے اور ہی کوئی حالت ہو جائیں گے اللہ روب رکھ اپنا کسے کم اندر اے نہیں ابا پیر پائے نا تے بچے بستریاں نو وڑ جان والد کار اندر آئے تے بچیاں دی آواز ہی بند ہو جائے بندے بچے اپنا حق بھی نہ مگ سکن بچے باپ نال محبت دا پیار دا بول بھی نہ بول سکن نہیں حضرات دی وقار بلکہ آؤ میں تو ایک اور گل سنانا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام بعثیت باب کیسے سن آئیے ذرا توجہ کرنا نبی پاک دی سیرت اٹھا کے ویکھنا چگ کرنا اللہ دے محبوب علیہ السلام اپنی بیٹیاں نال بڑا پیار کریا کر دیں گے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دے نال محبتاں سیدہ زینب نو تکلیف آئیے اللہ دے نبی فرما دینے اے زینب میری او بیٹی ہے جنہوں میرے لی تکلیف دیتی گئی میرے لی پریشان کیتا گیا اللہ اللہ اور نبی پاک علیہ السلام دی بیٹی آپ دی لخت جگر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ سیدہ تو نساء اہل الجنہ سیدہ فاطمہ دینال نبی پاک علیہ السلام دا تعلق دوسی سنیا نبی پاک علیہ السلام اتنا پیار اپنی بیٹی نال فرمایا کر دیں گے اللہ دے نبی جدو کسے سفر دے جان دیں گے تے سب تو آخر تے اپنی بیٹی فاطمہ نو مل دیں تے جدو سفر تو واپس ہوں دے تے سب تو پہلے اپنی بیٹی فاطمہ نو ملیا کر دیں گے اتنا پیار نبی پاک علیہ السلام نے اپنی اولاد نال کیتا ہے جدو سیدہ فاطمہ نبی پاک علیہ السلام کو لایا کر دیا اللہ دے محبوب اپنی جگہ تو کھڑے ہو کے اپنی بیٹی دا استقبال کریا کر دے اپنی بیٹی نو ویلکم کر دیں اپنی بیٹی نو بوسا دیا کر دیں گے نبی پاک علیہ السلام اپنی جگہ تے سیدہ فاطمہ نو بٹھایا کر دیں گے آج کئی باپ جدے نے اونا دا تے انداز تے عالم بن گیا ہے جڑے کمرے وے چبے نے رہنا ہے اتھے بچیاں نو بڑھن دیاں اجازتہ نہیں ہے ابے بھی شہ نو چھیڑن دی اجازت کوئی نہیں ہے حضرات دی وقار نبی پاک علیہ السلام نے کائنات نو دسیا کائنات دے لوگوں اللہ اولاد دے دینا تے اولاد نال پیار بھی کرنا ہے اولاد نال محبتاں بھی کرنیاں نہیں اولاد نال شفقتاں بھی کرنیاں نہیں اللہ اللہ میں نبی پاک علیہ السلام نے کی دیاں نے تے خالی یہ نہیں کئی پیار کرن لگ پیندے نے نا تے پیار چ اپنیاں بچیاں نو بگاڑ چھڑ دے نے نہیں پیار بھی کرنا ہے تربیت بھی فرمانی ہے نبی پاک علیہ السلام ایک دن آئے آپ نے دیکھیا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ باروں تشریف لے کے آ رہیاں نے تے نبی پاک علیہ السلام نے اتھے ہی روک لیا بیٹی روکنا درا کدھر گئی سے کچھو آتی پئی ہیں تے جناب سیدہ فاطمہ فرما دیا نے ابا جان میں فلاں کارم در گئی ساؤنا دے کارم در فوتگی ہو گئی تعدیت واسطے گئی اللہ اللہ حضرات تیری وقار میرے نبی نے پیار بھی کیتا ہے نبی پاک علیہ السلام نے پیار کر کے تربیت دا والوی نال دسے آئے پیار بھی کرنا ہے تربیت وچ بھی فرق نہیں آن دینا آج جناب بیٹیاں باپ دی عزت پیاں اچھال دیاں نے پکڑیاں رول دیاں پیاں نے وجہ کیے حضرات تیری وقار اسی اتنی چھوٹ دے دیتی ہے اسی کہنے سانو یقین ہی بڑھائے ساڑی بیٹی تے سانو اعتبار ہی بڑھائے اعتبار رکھو بزرگوں پر تربیت دا خیال نالی رکھنا ہے کائنات دی کیڑی عورت تے جدا کردار سیدہ فاطمہ نالوی پاکیزہ ہوئے نا کائنات دا
کیڑا باپ ہے جڑا نبی پاک علیہ السلام تو ود کے پیار کرنا والا ہوئے، لیکن نبی نے پیار بھی کیتا ہے، تربیت بھی فرمائی ہے۔ اللہ اللہ اللہ، لہذا حضرات دی وقار تربیت کرنی نبی پاک علیہ السلام دی طرح، پیار کرنا محبوب کبریا علیہ السلام دی طرح اسی پیار کرانگے، نالے نبی پاک علیہ السلام دی سنت ادا ہو جائے گی، نالے محبت دی فضا قائم ہو جائے گی، آپس اندر پیار ہو جائے گا، کارم در محبت دی فضا بن جائے گی۔ اللہ سانو ایویں چلن دی توفیق نصیب فرما دے۔ اللہ اللہ اللہ، حضرات دی وقار، اللہ میرے نبی دا کردار اتنا اعلیٰ، سیرت اتنی اعلیٰ ہے، میرے نبی دی زندگی اتنی اعلیٰ اللہ پاک نے بنا دیتی ہے۔ اللہ اللہ اللہ، میرے مدنی دی سیرت نو اپنا لو، اللہ سانو ساریاں نو اپنان دی توفیق نصیب فرما دے۔ اللہ میرے مدنی دی سیرت نو اپنا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، او سارے جگ بلو مکھ پاویں پرتا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، او میرے مدنی محمد دی کیا شان ہے، او جی دے سینے تے آیا جی قرآن ہے، میرے مدنی محمد دی کیا شان ہے، او جی دے سینے تے آیا جی قرآن ہے، او دے حبداراں چنا اپنا لکھوا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو۔ اللہ پاک دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔